الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. قال الله تبارك وتعالى في مقام آخر ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سان مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس سے بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں مختلف مقامات دیتوں میں 3 آیات تو شاہ احباب دے سامنے تلاوت کی تھی۔ مکمل آیات نو اگر دیکھے آ جائے تو دے اندر 3 بڑے الگ الگ مضمون بیان کیتے گئے، اور اگر انہاں دے اندر ان آیات دا کچھ حصہ لیا جائے تو دے اندر اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ السلام دی اولاد یعنی اہل بیت ولادت دے حوالے دے نال اشارے فرمائے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر خلیفہ چہارم سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال کچھ ارشاد اس نسبت دے نال تو صحابہ دے سامنے کی تھی سن کہ اس تو گزشتہ خطبات جمعہ دے اندر دیگر خلفاء راشدین دے فضائل و مناقب بیان کی تھے گئے سن۔ خلفاء راشدین تو بعد حضرت علی المرتضی رضی اللہ تعالی اونا دے تذکرے دی نسبت دے نال نبی علیہ السلام دی پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر بھی ضروری اور لازم۔ اور اگر نبی علیہ السلام دی اولاد دے اندروں صرف ایک ہی بیٹی دا ذکر کیتا جائے یہ بھی خیانت ہے۔ اس واسطے آج دے خطبہ جمعہ دے اندر نبی علیہ السلام دی پوری اولاد دے حوالے دے نال کچھ ضروری گزارشات تو شاہ احباب دی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ انتہائی توجہ دے نال اگر بات نو سماعت کیتا جائے گا تو مکمل طور تے بات سمجھ آئے گی، وگرنہ تھوڑی بات سمجھ آئے اور تھوڑی نہ آئے تو بندہ فتنے دا شکار ہو جاند۔ اس واسطے پوری بات نو توجہ دے نال انہماک دے نال ہوشیار ہو کے بیدار ہو کے سماعت فرماؤ۔ نبی علیہ السلام دی شادی
حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال 25 سال دی عمر دے اندر ہوئی. تمام مورخین اور سیرت نگاراں دے نزدیک حضرت ختیجہ رضی اللہ تعالی عنہا دی عمر 40 سال، نبی علیہ الصلوۃ والسلام دی عمر 25 سال ہے. اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ الصلوۃ والسلام نو حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن دے اندروں بعض روایات دے اندر 4 بیٹے اور جمہور روایات دے اندر 3 بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیں. زیادہ تر محدثین نے، سیرت نگاراں نے 3 بیٹیاں نو ترجیح دیتی ہے. میں بھی تفصیل انہاں دے حوالے دے نال کچھ گزارشات کرنا چاہنا. دنیا دے اندر اس وقت ایک ایسا بھی گروہ موجود ہے جڑے اس بات دا دعوے دار ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی صرف ایک بیٹی جہدا نام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ہے. دیگر بیٹیاں وہ نبی علیہ الصلوۃ والسلام دیا نہیں بلکہ حضرت ختیجہ دیا نے کسی دوسرے خاوند دے اندر. مگر یہ بات قرآن دے بھی خلاف ہے، حدیث دے بھی خلاف. بغیر دلیل دے شریعت دے معاملے دے اندر اٹکل پچھو لگانا جہلیت دا کام. وہ جہلیت دے انداز نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں 3 بیٹیاں نبوت تو قبل انہاں دے نکاح بھی ابو لہب دے بیٹیاں نال ہو گئے نے، کیویں ممکن ہے؟ اس سوال دی آڑ دے اندر 3 بیٹیاں دا انکار کیتا جاندا. ہن کسے عیسائی شخص دے کولو اٹکل پچو دی میں بات کر لگا. میں شروع دے اندر بات کی تھی کہ بات پوری توجہ نال سمجھو گے دے پھر ہی بات سمجھ دے اندر آئے. ایک عیسائی شخص دے کولو بندہ سوال کردا ہے کہ تو مسلمان کیوں نہیں ہوندا؟ وہ کہندا ہے کہ میں اپنے نبی دا کلمہ پڑھے، میں کیوں انہاں نو چھوڑا؟ اسی کہنے ہاں کہ انہاں دی نبوت ختم ہو گئی ہے. نبوت ختم ہو کے آخری خاتم النبیین پیغمبر دنیا تے تشریف لے آ چکے. ہن عیسائی شخص کہہ رہا ہے کہ میں کیویں تسلیم کر لا؟ اے دے واسطے اٹکل پچھو نہیں لگایا جائے گا، قرآن و حدیث دے اندروں دلیل پیش کیتی جائے. ہاں اگر اٹکل پچھو دے آ جائے بندہ تو اللہ دی قسم اس مقدمے نو، اس مناظرے نو ہار جاندا ہے. کیونکہ ایک شخص دے نال میری بات ہوئی، انہیں اس شخص نے بات کی تھی، انہیں آکھیا تسی کہندے ہو کہ ساڈے پیغمبر سارے تو اللہ نے، میں نہیں تسلیم کردا. تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے آخری وقت آیا تو انہاں تے موت آ گئی، لیکن ساڈے نبی تے موت دا ویلا آیا، اللہ نے موت نہیں دیتی بلکہ انہاں نو سلامت رکھ کے آسمان تے اٹھایا اور قرب قیامت پھر دوبارہ انہاں نو بھیجن گے تے دنیا تے حضرت عیسیٰ علیہ السلام دا ڈنکا بجے گا. دنیا حضرت عیسیٰ علیہ السلام دے پیچھے ہوئے گی. اور اس بات دے اندر کوئی شک نہیں کہ حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے آن گے. اور وہ شخص کہنے لگا کس طرح تسی بڑائی بیان کر دیو نبی علیہ السلام دی، حالانکہ اللہ دے پیغمبر نو اینیاں تکلیفاں دتیاں گئی ہیں، انہاں دے دندان مبارک زخمی کیتے گئے، انہاں تے اجریاں رکھیاں گئی ہیں تواڈے عقیدے دے مطابق. لیکن ساڈا نبی اینا اللہ دا پیار ہے، جدو انہاں نو تکلیف دیتی گئی ہے تے اللہ تعالیٰ نے انہاں نو اسی طرح اٹھا لے. تواڈے نبی دی شان ہے رات نو نیند دی صورت دے اندر معراج کی تھی انہاں نے. ساڈے نبی دی شان ہے وے وہ جسمانی طور تے لوگاں دے سامنے آسمان تے چلے گئے نے اور اجے تک را زندہ. اگر تے اٹکل پچھو ہی لانا ہے پھر تے عیسائی ساڈے تو کنا کے نکل گئے. لیکن اگر قرآن نو آخری کتاب منیا جائے،
نبی علیہ الصلوۃ والسلام دے حکم نو فیصل منیا جائے تو پھر شان کی دی زیادہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم. اسی طرح اگر اٹکل پچھو لگا کے اے سوال کیتا جائے ایک کیویں ہو سکتا ہے, کیویں ہو سکتا والی بات جڑی ہے او دے اندر تے کئی سوالات نے. نبی علیہ الصلوۃ والسلام دا نکاح حضرت عائشہ دے نال 7 سال دی عمر دے اندر ہویا. تمام کتاباں دے اندر کسے نے اے دی تنقیس نہیں کیتی, اے دی عمر دے اندر رد و بدل نہیں کیتی. تمام مسالک دے نزدیک بات اسی طرح ہی. دیگر او نظریات ایمان دے حوالے دے نال یا آپ علیہ الصلوۃ والسلام دی رفیقہ حیات بنن تو بعد جڑے لوگاں نے تبرہ بازیاں اے چیزاں الگ فعل ہے, الگ معاملہ ہے. لیکن اونا دی عمر دے حوالے دے نال 7 سال دی عمر دے اندر نکاح ہونا, 9 سال دی عمر دے اندر رخصتی ہو جانا اور اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر اونا دا زندگی گزارنا, اگر عقل کو پوچھیا جائے تے بات ہو سکتی ہے. لیکن یہ بات حق اور سچ ہے کیونکہ شریعت دے فیصلے دے اندر عقل نو استعمال کریدا نہیں. اور ایک بات اور, حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے یہ بات فرمائی جڑے حضرت علی رضی اللہ تعالیٰ دے نام دے اتے بڑا جناب محبت اظہار کر دین. انہاں فرمایا اگر دین عقل دا نام ہوندا تے پھر مسا جڑا پیراں دے تھلے کیتا جاندا, لیکن دین نقل دا نام ہے, نبی علیہ الصلوۃ والسلام دی شریعت دا نام ہے, اس واسطے اسی پیراں دا مسا اوپر ہو کرنا ہے. تو پہلی بات یہ سمجھیے کہ شریعت دے معاملات دے اندر بنات رسول دا معاملہ ہوئے, ازواج رسول دا معاملہ ہوئے, اصحاب رسول دا معاملہ ہوئے, اہل بیت رسول دا معاملہ ہوئے یا دیگر معاملات, شریعت دے کسے معاملے دے اندر اٹکل پچھو لگا کے اپنا کام چلائی دا تھوڑا بھی چلدا مینوں نظر نہیں آوندا کیونکہ ادھے بندے بول دے ہو, ادھیاں دا کوئی ذہن بندا پیا کہ نہیں چلا لئیے کوئی گل. میں پہلے کہا تہاڈی توجہ چاہیے بات سمجھن واسطے. ہن توجہ کریا جے کہ مسئلے نو سمجھن واسطے سب تو پہلی ضروری بات ہے اللہ دا قرآن. اور قرآن پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دے بارے اندر کی اعلان کیتا. توجہ کرو جو قرآن دی میں پہلی آیت پڑھی, رب العالمین فرماندے نے یا ایھا النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے نبی جی اپنیاں بیویاں تے اپنیاں بیٹیاں نو کہہ دیو اگر بات نو اپنے انداز نال سمجھاؤ تے معنی کسے طریقے بھی لے جاؤ, لیکن اللہ ذوالجلال والاکرام نے جڑے ایتھے لفظ نو بیان کیتا ہے و بناتکا دا لفظ بولیا ہے, عربی دے اندر واحد تثنیہ تے جمع یہ 3 صیغے استعمال کیتے جاندے نے. اور بنات لفظ جڑا ہے بنت دی جمع ہے اور بنت جڑا ہے ایک تے بولیا جاندا ہے, اور بنات عربی دے اندر 3 یا 3 تو زیادہ تے بولیا جاندا ہے. یعنی اس لفظ دے اندر معنی ہے نبی علیہ الصلوۃ والسلام دیاں 1 یا 2 نہیں بلکہ 3 یا 3 تو زیادہ بیٹیاں نے. آئیے حضرات اس بات دی طرف توجہ کیجئے. کچھ لوگاں دا عقیدہ تے نظریہ ہے کہ اے تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو حکم ہو رہا ہے تمام مومنہ دیاں بیٹیاں جڑیاں اس واسطے اللہ نے جمع دا صیغہ بیان کیتا ہے. آئیے حضرات غور فرمائیے, قرآن دے اصول تے غور کیجئے. قرآن کی آمدہ ہے ادعوہم لآبائہم ہوا اقسط من عند اللہ. اللہ پاک فرماندے ہر ایک نو دے باپ دی نسبت دے نال بلایا جائے, باپ دی نسبت نہ بلایا جائے. حضرات رشتہ بڑا مفید ہے, رشتہ بڑا پاکیزہ تے مقدس ہے. اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے اس مقام دے اوتے نبی علیہ الصلوۃ والسلام نو جمع دے صیغے دے نال مخاطب کیتا ونساء المؤمنین
زمین دے اندر تمام عورتاں اے مومنہ دیاں بیویاں تے مومنہ دیاں بیٹیاں شامل لے۔ اگر قرآن دی روح دے نال جانیا جائے تے اللہ پاک نے نکاح تو پہلے جڑی عورت ہے انہوں بھی نساء دا لفظ بولے ہے۔ قرآن دی پہلی دلیل ہے من النساء مثنی و ثلاث و رباع، اللہ فرما دے نکاح کرو عورتاں دے نال، نکاح کرو عورتاں دے نال۔ من النساء مثنی و ثلاث و رباع، 2 3 4، ایتھے بھی لفظ من النساء اجے نکاح دے اندر نہیں آیا، لیکن لفظ نساء اللہ پاک نے بولے ہے، یعنی جیڑی عورت نکاح دے اندر نہیں او دے تے بھی لفظ نساء بولیا جا سکتا ہے۔ ایتھے بھی اللہ پاک نے فرمایا وَنِسَاءُ الْمُؤْمِنِينَ، مومنہ دیاں عورتاں اے دے اندر بیٹیاں بھی آ جاندیاں نے، اے دے اندر مومنہ دیاں بیویاں بھی آ جاندیاں۔ حضرات حدیث دے اندر دوسرا لفظ ہے، نبی علیہ السلام نے ایک موقع دیتے میں روایت بیان کراں گا اپنی ترتیب دے نال، آقا علیہ السلام نے صرف اس لفظ نو سمجھیے۔ نبی علیہ السلام نے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے ایک موقع دے فرمایا ہی الا ترضین ان تکونی سیدۃ نساء اہل الجنہ، اے فاطمہ تو اس بات راضی نہیں، اللہ پاک نے تینوں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ ایک روایت دے اندر لفظ نے یا لفظ آقا علیہ السلام نے فرمایا او نساء المومنین، مومنہ دیاں عورتاں، یعنی اگر یہ دے اندروں صرف بیویاں ہی لے آ جائے تے جڑیاں کواریاں بیٹیاں فوت ہو جاندی ہے، کیا وہ جنت دے اندر نہیں جان گیا یا انہاں دا کوئی سردار الگ ہوئے گا؟ یعنی لفظ نساء دے اندر مومنہ دیاں بیٹیاں بھی آ گئیاں، لفظ نساء دے اندر مومنہ دیاں بیویاں بھی آ گئیاں، اور لفظ بناتے کا جڑا ہے اے دے اندر میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں۔ حضرات توجہ فرمائیے، غور کیجئے، قرآن دے اندر جڑا میں دعویٰ پیش کیتا ہے ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ، اگر کوئی بندہ یہ کہندا ہے نبی علیہ السلام دا مقام ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام تمام لوگاں دے باپ نے، تمام عورتاں دے باپ نے، تمام مرداں دے باپ نے، لیکن قرآن نے نص سے دلیلیں پیش کیتی ہے۔ قرآن دی دوسری آیت جو میں پڑھی ہے ما کان محمد ابا احد من رجالکم، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم تواڈے چو کسے مرد دے باپ، ہن اسی ساری امت دے لوگ نبی علیہ السلام باپ دی حیثیت نہ پھر اللہ اے کیوں آکھیا ہے کہ تواڈے اندروں کسے بھی مرد دے باپ؟ قرآن ہے 22 سپارہ سورہ آزاد بڑی مشہور ہے ما کان محمد ابا احد من رجالکم، جڑی گل میں سمجھان لگا توجہ کرے آجے ما کان محمد ابا احد من رجالکم، اللہ تعالیٰ نے نص دلیل پیش کر دیتی ہے کہ کوئی بندہ یہ دلیل پیش نہ کرے کہ نبی علیہ السلام دی ساری امت دی عورتاں نبی علیہ السلام دیاں بیٹیاں نے، اور نبی علیہ السلام دی ساری امت دے مرد جڑے نے نبی علیہ السلام دے بیٹے نے۔ اللہ دے قرآن نے اس بات دا انکار کیتا ہے، صرف نبی علیہ السلام دے بیٹیاں دی طرف اشارہ کیتا ہے۔ اللہ پاک نے 4 بیٹے عطا فرمائے، 3 بیٹے عطا فرمائے، 2 مختلف موقف نے، لیکن وہ بچپن دے اندر ہی دنیا تو جا چکے نے، وہ ایسی حالت ایسی کفیت دے اندر نہیں پہنچے، یعنی عمر دی اس بلوغت دے اندر نہیں پہنچے جتھے عربی دے اندر رجال دا لفظ استعمال کیتا جاندا ہے۔ اس واسطے میرے رب نے قرآن دے اندر نص دلیل پیش کیتی ہے کہ مومن مرداں دے تے نبی علیہ السلام دا باپ ہون والی دلیل پیش نہیں کیتی جا سکتی، اے بھی مومن عورتاں دے بارے اندر نبی علیہ السلام نو باپ ہون دی دلیل پیش کیتی نہیں جا سکتی۔ حضرات آگے سنیے بات توجہ دے نال، نبی علیہ السلام دی انہاں بیٹیاں دے بارے اندر بازبانی میں بھی کیتی جاندی ہے۔ حضرت ختیجہ دیاں بیٹیاں نے، لیکن نبی علیہ السلام دیاں بیٹیاں نہیں۔ حضرات عربی دے اندر ایسیاں بیٹیاں جڑیاں کسے دوسرے قامت دے اندر ہون، انہاں تے لفظ بنات نہیں استعمال کیتا جاندہ بلکہ ربائب استعمال کیتا جاندہ، لفظ ربائب استعمال کیتا جاندہ ہے قرآن دی روح دے نال بھی اور حدیث دے روح دے نال بھی۔ اور یہ دی دلیل حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے نکاح دے اندر آئیاں، اور انہاں دیاں 3 بیٹیاں سن، انہاں دیاں 3 بیٹیاں ابو سلمہ دے وچوں انہاں دے نال نبی علیہ السلام دا نام لگیا حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی بیٹی بھی انہاں دا نام بھی حبیبہ سی، ایک بیٹی انہاں جنہاں دی کنیت ام حبیبہ، انہاں دی بیٹی حبیبہ دا نام بھی
نبی علیہ الصلوۃ والسلام دی ولیت نہ لگیا نہیں۔ اور اسی طرح قرآن پاک نے اس تو قبل ایسا رواج ہے سی لے پالک دے نال یا کسی دوسرے خاوند دی اولاد دے نال نسبت جوڑی جا سکتی سی، لیکن اللہ تعالیٰ نے ایس ایت نو نازل اس واسطے کیتا ہے کہ شریعت دے احکامات بند ہونے والے، نبوت دا دروازہ بند ہونے والا ہے، اس واسطے ما کانا محمد ابا احد من رجالکم، اللہ دے پیغمبر علیہ السلام دے قرآن دی اس آیت نازل ہون تو پہلے صحابہ حضرت زید رضی اللہ تعالیٰ نو زید بن محمد کیا کر دے سن، جدو اللہ تعالیٰ نے قطعی فیصلہ نازل فرما دیتا پھر حضرت زید رضی اللہ تعالیٰ دے نالو نبی علیہ السلام دی ولدیت دا نام اتار دیتا گیا۔ اس واسطے بات بالکل غلط ہے کہ کوئی شخص ہے کہ نبی علیہ السلام دی صرف ایک بیٹی سی، 3 بیٹیاں دا انکار کرنے والے شخص کول نقلی دلیل کوئی نہیں، لیکن عقلی دلیل دا اٹکل پچو دا شریعت دے نال کوئی تعلق۔ اللہ ذوالجلال والاکرام نے ایک بیٹا عطا فرمایا جدا نام قاسم رکھیا گیا، نبی علیہ السلام نے انہاں دے نام تے اپنی کنیت ابو القاسم رکھی ہے، اور صحیح روایات دے اندر آمدا پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی بھی بندہ اپنا نام محمد نہ رکھے تے او دے نال اپنی کنیت ابو القاسم نہ رکھے۔ نبی علیہ السلام نے اپنی مماثلت اپنی مشابہت و منع فرمایا ہے۔ ایک بعد دوسرا بیٹا اللہ نے عطا فرمایا، مرضی اللہ دیا، تھوڑی دیر تو بعد تھوڑے وقت تو بعد اللہ نے بلا، میں اختصار دے نال بڑا ایک اہم مسئلے دی طرف اشارہ کرنا، اس واسطے زیادہ لمبی بات کیتے بغیر میں اشارہ کر کے اپنی بات دی طرف آنا چاہنا۔ نبی علیہ السلام نے اللہ پاک نے دوسرا بیٹا عطا فرمایا جدا نام عبداللہ رکھیا ہے۔ کچھ روایات دے مطابق کچھ دا موقف ہے کہ انہاں دا لقب طیب تے طاہر سی، کچھ دا موقف ہے طیب طاہر الگ بیٹے دا نام ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دا اے بیٹا جدو دنیا تو فوت ہویا ہے، اللہ پاک نے قرآن پاک دے اندر جڑی سورہ کوثر نازل فرمائی ہے، اے دے بارے اندر مفسرین نے بیان فرمایا ہے نبی علیہ السلام دا مکے دے اندر بیٹا پیدا ہویا، مکے دے اندر ہی فوت ہو گیا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو تانے دیتے گئے نے، آس بن وائل جیسے بدبخت لوگاں نے آکیا محمد صلی اللہ علیہ وسلم دی گل کی کر دیو، معاذ اللہ استغفر اللہ، اے تے دم کھٹا یعنی انہاں دی اولاد فوت ہو گئی ہے۔ ابو لہب نے بھی ایسیاں باتاں کیتیاں نے، اور دیگر لوگ دی بارے اندر اللہ ذوالجلال والاکرام نے قرآن دی آیاتاں نو نازل کیتا، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ انہاں نے آکے آئے تے ابتر ہو گئے، معاذ اللہ استغفر اللہ، انہاں دی جناب اولاد نورینہ فوت ہو گئی ہے، انہاں دا نام کنے لینا وے، انہاں دا نام لین والا زندہ کوئی نہیں رہے گا، انہاں دے کلو خائف ہون دی ڈرن دی گل کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سونیا محبوبہ پریشان نہ ہو، انہاں دے نام مک جان گے، انہاں دے نشان مک جان گے، اور میں تواڈے نال وعدہ کرنا پیا اج تو تک را میری خدائی ہوئے گی، اتھوں تک را تواڈی مصطفائی ہوئے گی۔ اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ السلام نو اس بیٹے دی وفات دیتے تسلیاں دیتیاں۔ آئی حضرات اللہ پاک نے ایک اور بیٹا ابراہیم دے نام تو ماریا قبطیہ انہاں دے بطن دی اندروں میرے پیغمبر علیہ السلام نو عطا کیتا، 18 مہینے تک را اللہ دی زمین دیتے بیٹا بن کے رہنے۔ اللہ دی مرضیاں ابو سیف لوہار دے کر دے اندر انہاں دی آلیہ انہاں نو دودھ پلا رہی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دے، ایک دن اسی نبی علیہ السلام دے نال گئے آئے، انہاں دے گھر دے اندر گئے، پیغمبر علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم نو گود دے اندر اٹھایا، محبت کی تھی، پیار کی تھی، شفقت کی تھی۔ اللہ دے پیغمبر علیہ السلام آئے پھر ایک دفعہ دوبارہ جدو موقع ملیا تے اطلاع ایم لیا، حضرت نبی علیہ السلام دا بیٹا حالت نزا دے اندر آخری سامہ دے اندر میرے پیغمبر نے اس طرح کر کے اپنے بیٹے ابراہیم نو اٹھایا ہویا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی اکھا
دے اندر آنسو جاری آخری اچ گیا نے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عرض کر دے سونیا محبوبہ تسی رو رہے ہو آ سونیا تو اڑیاں اکھا دے اندر آنسو ایک روایت دے اندر میرے پیغمبر فرمان دے اوے عبدالرحمن اے تے رحمت دے آنسو نے اے تے محبت تے پیار تے نرم دلی دے آنسو نے اے تے نکلی آیا کر دے نے اور ایک روایت دے اندر میرے پیغمبر فرمان دے اے میرے صحابہ میرے سینے دے اندر بھی تے دل موجود ہے نا میرے دل دے اندر بھی اپنے بیٹے دی محبت تے پیار آقا علیہ الصلوۃ والسلام نے مختلف روایات دے اندر مختلف الفاظ نے فرمایا حضرت ابراہیم نو اسرا گود دے اندر اٹھایا روایت صحیح البخاری دے اندر میرے آقا فرماندے نے لا نغنی عنک من اللہ شیئا اے میرے بیٹے اللہ دے سے فیصلے دے مقابلے دے اندر میں کچھ نہیں کر سکدا میں انہوں تبدیل نہیں کر سکدا میں تیری کوئی مدد نہیں کر سکدا اور اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا آج اللہ دے پیغمبر دے بارے اندر لوگ ایویں باطل عقائد نظریات بنائی کھلوتے نے اللہ دے پیغمبر مشکل کو صحابی نے اللہ دے پیغمبر مختار کلوی نے اللہ دے پیغمبر دے کل سارے اختیارات نے اور ساڑھے تے الزام آیت کیتا جاندہ ہے کہ جی اے تے نبی علیہ السلام دی معاذ اللہ استغفر اللہ گستاخی کر دے منو رب اکبر دی قسم ہے اور جڑا پیغمبر علیہ السلام دی بے ادبی کر دے جڑا پیغمبر علیہ السلام دی گستاخی کر دے جس دل دماغ دے اندر ذرہ برابر بھی پیغمبر علیہ السلام دی گستاخی دا ذکر گزر جاندہ ہے اہل حدیث دے نزدیک او بندہ مسلمان رہندہ لیکن عقائد و نظریات اٹکل پچھو دے نال نہیں قرآن و حدیث نال جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے لا نغنی عنکا من اللہ شیئا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے پہ اور صحیح البخاری دے اندر روایت ہے نبی علیہ السلام نے اٹھایا ہویا ہے آقا علیہ السلام دی آنکھاں دے اندروں زاروں قطارہ سجاری نے فرمایا بے فراق کا یا ابراہیم انا لمحزونون ابراہیم تیری جدائی دا دکھ تکلیف تے بڑی ہے غم بڑا ہے اکھا دے اندر آنسو جاری نے دل زخمی ہے لیکن اے ابراہیم تیری جدائی دیتے کوئی ایسے میں لفظ نہیں کہاں گا آج دی وجہ تو ماں ساخی تر رب میرا رب ناراض ہو جاوے اللہ دے پیغمبر علیہ السلام دا اے بیٹا اینا پیارا اینا خوبصورت ہے حضرت انس بن مالک رضی اللہ عنہ بیان کر دینے اتنا خوبصورت اتنا پیارا ایسی سمجھ دے سا اللہ دے پیغمبر تو بعد نبوت دا تاج دے سر تے سجایا جائے گا اور ایک اور صحابی دا میں کول پڑھے آئے وہ بیان کر دے اللہ دے نبی علیہ السلام دا اے بیٹا ابراہیم جیڑا ہے اگر زندہ رہندہ تینو نبی بنایا جاندہ ایک کول ایویں کہ اگر نبوت باقی رہندی تے پھر اللہ تعالیٰ انہوں زندگی بھی عطا کر دیندہ حضرات صحابہ دے کول صحابہ دے سارے نے لیکن اللہ پاک نے پہلے ہی فیصلہ فرما دیتا ہے ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ السلام دے بیٹیاں نو بچپن دے اندر بلایا اور یہ حکم لاگو فرما دیتا کہ محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے جو مردان دے کسے دے باپ نہیں اس موقع دے ایک اور روایت سن لو پھر بات میں آگے چلے صحابہ کرام نے دیکھیا کہ جس دن ابراہیم فوت ہوئے سورج نو گرہن لگ گیا صحابہ کرام تو پہلے نبی علیہ السلام دی شریعت تو پہلے اے ذہن تے گمان تے عقیدہ سی کہ سورج اور چاننو گرہ کسے بڑے شخص دی موت لگ دے اور جدو نبی علیہ السلام دے اس بیٹے دے آقا علیہ السلام دی عمر دا آخری حصہ 10 ہجری آپ دی وفات و 2-3 ماہ قبل دا واقع صحابہ کرام دے اندر بھی کچھ لوگاں دے عقائد و نظریات بن گئے یا انہاں دی زبان تے الفاظ جاری ہو گئے کہ نبی علیہ السلام دے بیٹے دی جدائی دی اتے اے سورج دی حالت بنی ہے کہ گرہن لگ گیا ہے صحیح البخاری دے اندر وید نبی علیہ السلام تک رہے بات پہنچی میں جڑی بات کر لگا نا
اس واسطے کر لگا کہ اج بھی لوگوں کے اندر نسبتاں بڑیاں چلتی ہیں، فلانے معاملے دی وجہ تو انج ہویا، فلانے دی وجہ تو انج ہویا، فلانے تے انج واقع ہویا، اشارے لمبے لمبے، میں اختصار نال گل سمجھا رہا۔ نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا، آقا علیہ السلام نے لوگاں نو جمع فرمایا ایھا الناس، لوگو ان الشمس والقمر لا یکسفان لموت احد، فرمایا اے جڑا چاند تے سورج ہے نا، لا یکسفان لموت احد من الناس، کسی بھی شخص دی موت دی وجہ تو انہاں نو گرہن نہیں جے لگدا، ولکنہما آیاتان من آیات اللہ، یہ تے دوئے اللہ تعالیٰ دیاں نشانیاں نے، فَإِذَا رَأَيْتُمُوهَا فَصَلُّوا، اور جدو انہاں نو سورج گرہن یا چاند گرہن دیکھو، آقا فرماندے اے اندازے نہ لگایا کرو کہ فلانے دی موت تے زندگی دی وجہ تو معاملہ پیش آیا، بلکہ فرمایا فصلو، نماز پڑھو، اے اللہ تعالیٰ دی طرفوں کوئی نشانی، اللہ تعالیٰ دا کوئی حکم ہے۔ تو بہرحال نبی علیہ الصلوۃ والسلام دے بیٹیاں دی مختصر تفسیر، آگے نبی علیہ الصلوۃ والسلام دی بڑی بیٹی جناب زینب، قاسم تو چھوٹی، اللہ تعالیٰ نے یہ بیٹی عطا فرمائی، اللہ تبارک و تعالیٰ دی مرضی ہے، اللہ دے دو بڑے پیارے خلیل، ایک آمنہ دلال علیہ السلام، ایک ابراہیم علیہ السلام، نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے بیٹے عطا فرمائے، بلا لے، ابراہیم علیہ السلام آخری عمر تک رہا، رب حبلی من الصالحین، رب حبلی من الصالحین، جدو جسم دی ادھر طاقت قوت ختم ہو گئی، ادو میرے رب نے عطا فرما کے کائنات نو یہ پیغام دیتا، لوگو اے میرے بڑے ہی محبوب نے، لیکن میں پھر بھی اپنی مرضی کردہ جائے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اسی کہنے ہیں فلانے دی رب بڑی محمد ہے، وہ اللہ دا بڑا ہی پیار ہے۔ ایک ساتھی نے بڑی چھوٹی جی، میں اختصار مثال تے بڑی لمبی، لیکن میری بات لمبی نہ ہو جائے، انہیں لکھیا ایک تحریر دے اندر، کہندہ ہے ایک بندے دی بیگم نا اپنے خامد دے دوست کو جا کے کہندی ہے، میرے خامد نو آکھیا جے مینوں ضرورت ہے، بازار جانا، پیسیاں دی لوڑ ہے، تے تسی میری سفارش کرے ہو، انہاں آکھو کو مینوں 4 تھیلے دے چھڑے، میں کو بازار جانا چاہنی، اختصار تہاڈی میری بولی دے اندر۔ وہ گھر آیا، جدو دے دوست نے سنا دیتا، گھر آ کے کہنے لگا، کم بختے میں تینوں کدی پیسے نہیں دیتے، تو میرے دوست کو گئی، مینوں ڈائریکٹ کیوں نہیں آکھیا، کدی اگے میرے کو پیسے نہیں لے، تو میرے دوست کو جا کے میری ناک کٹا دیتی ہے، میری بےزتی کروا دیتی ہے، میں تینوں دیندا ہی کچھ نہیں۔ بی بی کہنے لگی، اصل دے اندر میں تانوں بڑے چر دی گل سمجھا رہی سی، تسی سمجھدے ہی نہیں، تسی مینوں کہندے ہو کہ رب کولوں منگنا ہے تے رب دے یاراں کول جاؤ، تے تسی بھی تے میرے مجازی خدا ہو، میں تہاڈے یار کول گئی ہاں، تانوں کنا غصہ لگا ہے، تے جڑا رب سارے نوں عطا کردا ہے او دے یاراں کول بھیج دے لوکاں نوں، رب نوں غصہ نہ آندا ہوئے گا تہاڈے تے؟ او جڑا سارے نوں اپنی مرضی نال عطا کردا ہے، او دے یاراں کول بھیج دیو، او دے تو بغیر رب نہیں دیندا، تے میرے رب نے دسیا دوئے میرے حبیب نے، لیکن جدو میری مرضی ہوئے میں کسی نو دے کے کھو لواں، کسی نو پچھلی عمرے جا دیاں، اختیار کدے نے؟ اللہ دے۔ اس واسطے ڈوریاں رب دے کول نے۔ اللہ پاک نے بیٹی زینب عطا فرمائی، زینب بیٹی نو اللہ تعالیٰ نے جوانی عطا فرمائی، نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت خدیجہ دی بہن حضرت حالہ دے بیٹے ابو العاص بن ربیع دے نال نکاح فرما دیتا۔ بعد دے اندر بات لمبی ہے لیکن اختصار میں صرف تارہ پیش کرنا ہے۔ بعد دے اندر حضرت ابو العاص حضرت زینب پہلے مسلمان ہو گئی ہیں، ابو العاص بعد کچھ وقت تو بعد مسلمان ہو گئے، 6 سال دے وقفے تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے اسے نکاح دے اندر پھر دوبارہ رخصتی کر دی تھی۔ 2 بیٹی ام کلثوم اور رقیہ جنہ دے بارے اندر لوگ فتنے دا شکار نے، جی انہاں دا نکاح بھی کیویں ہو گیا نبوت تو پہلے، پھر انہاں دی جناب طلاق بھی ہو گئی۔ طلاق ادو واقع ہوئی ہے جدو ابو لہب دے بارے اندر قرآن پاک دی تبت یدا ابی لہب و تب پوری سورت نازل ہوئی اس تو بعد، لیکن انہاں دے نکاح ابو لہب دے بیٹیاں نال ہوئے رخصتیاں نہیں ہوئیاں۔
انہاں نے انہاں دی بیوی ایدی بیوی ابو لہب دی بیوی اپنے بیٹے نوں کہہ لگی طلاق دے دیو سانوں تکلیف دیتی گئی ہے تسی انہاں نوں تکلیف دیو جویں ساڈے رواج چلدا ہے نا اچھا تہاڈی ساڈی نہیں جے وسائی ہاں تہاڈی نہیں وسانی بھاویں جنہ مرضی جی جی کر کے وسے نا جنہ مرضی جی جی کرے کہندا نہیں نہیں اینوں گھل دے فارغ کر دے میں تیرا بھائی نہیں ہوں میں تیری ماں نہیں ہوں میں تیرا باپ نہیں اور لوگوں اس طرح دے وتیرے مسلماناں دے نہیں جدی جنی زیادتی او دی سزا دیتی جائے دوسرے بندے نو سزا دینی چاہیے اس بیٹی دا کی قصور ہے جڑی تیرے گھر دے اندر تیری عزت کر کے بس دیئے پہ رہ رہے تو بہرحال اشارہ ابو لہب نے طلاق دلوا دی تھی میرے پیغمبر علیہ السلام پریشان ہوئے اللہ پاک نو انہاں دا نکاح منظور نہیں سی اللہ تعالیٰ انہاں دے گھر دے اندر وسانا نہیں سن چاہندے اللہ انہاں نالوں بہترین خامد اہتمام کیتا حضرت عثمان نو اللہ نے درجہ عطا فرمایا کہ نبی علیہ السلام دیاں دونوں بیٹیاں حضرت عثمان دے کر دیں حضرت زینب رضی اللہ تعالی عنہ مسئلہ جو یاد رکھن والا اونا دی وفات 8 ہجری دے اندر ہوئی ہے کنی ہجری دے اندر 8 ہجری دے اندر حضرت رقیہ جنگ بدر دے موقع تے 2 ہجری تے اونا دی وفات حضرت ام کلثوم اونا دی وفات 9 ہجری دے اندر ہے بل اتفاق 9 ہجری دے اندر اے میں بات دورا رہے اس واسطے کہ اے دے متعلق بڑی ایک اہم بات میں کروں نبی علیہ السلام دیاں نہ بیٹی دے اندروں ایک بیٹی حضرت زینب نو اللہ تعالیٰ نے عطا کیتی امامہ ایک بیٹا عطا کیتا علی اسی طرح حضرت ام کلثوم دے وطن دے اندروں اللہ تعالیٰ نے عبداللہ نام تے ایک بیٹا عطا فرمایا حضرت عثمان غنی رضی اللہ حضرت امامہ رضی اللہ تعالی عنہ بعد دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نکاح دے اندر آئی حضرت فاطمہ الزہرا نبی علیہ السلام دی چوتھی بیٹی حضرت علی دے نکاح دے اندر نبی علیہ السلام نے انہاں نال بڑی محبت بڑا پیار بڑی شفقت فرمائی جڑی بات میں سمجھان واسطے اتنی لمبی بات کیتی ہے وہ ہے باغ فدق دا مسئلہ جو مسلمانہ دے اندر اس وقت بڑا اہم ایشو بنے ہے اور کئی بڑے بڑے لوگ سمجھدار پڑھے لکھے فتنے دا شکار ہو جاندے اے دے اندر 2 چیزاں نے ایک بات ہے کہ نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں اے حق بات ہے نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں حق بات ہے اے دے اندر شک شبہ نہیں دوسری بات کہ باغ فدق حجازیوں سرزمین ہے جڑی خیبر دے قریب ہے اور اللہ تعالیٰ نے خیبر نو 7 ہجری دے اندر تاریخ یاد رکھیا جے 7 ہجری دے اندر فتح عطا فرمائی ہے اور اس روب دی وجہ تو نبی علیہ السلام دے نال انہاں لوگاں نے سلو کی تھی نبی علیہ السلام نو اے فدق دی زمین جڑی ہے اے ملکیت دے اندر انہاں دے کولو صلح دے یعنی مال فیض دے اندر آئی ہے اے دے اندر جہاد نہیں ہویا لڑائی نہیں ہوئی اس واسطے اے دے تے غنیمت لفظ نہیں بولیا جائے اور نہ ہی دیگر صحاب دی سے دے اندر آئی نبی علیہ السلام نے ابتدا تو لے کے ہی اے دے اتے اے دا جو غلہ ہے او دے اندروں اپنی ضرورت دے مطابق اپنے اہل بیت دی ضرورت دے مطابق نکالیا باقی سارا اللہ دے راہ دے اندر صرف کر دیتے نبی علیہ السلام دی باقی زندگی دا حصہ ہے ہن اے دے اندر 2 چیزاں 2 سوال کیتے جاندے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دی وفات تو بعد سوال کرنے واسطے گئی حضرت ابو بکر دے کول 2 معاملے نے تھے ایک معاملہ ہبہ دا دوسرا معاملہ وراثت دا میں اپنے انداز تو ہٹ کے گفتگو اس واسطے کرنا پیا کہ بعد دے اندر کسے بندے نو بھلیکھا نہ رہ جائے ایک معاملہ ہبہ دا ایک معاملہ وراثت دا ہبہ ہوندی چیز جیڑی کوئی اپنی اولاد دے اندروں کسے اپنے عزیز نو اپنی زندگی دے اندر دے دیندہ ہے انہوں ہبہ کر دیندہ اے تیرا ہے نبی علیہ السلام نے اپنی اولاد دے اندر عدل و انصاف کرندہ حکم جاری فرمایا ہے ایک شخص اللہ دے پیغمبر دے کول آیا اللہ دے نبی میں اپنے بیٹے یا بیٹی نو اونٹ دینا چاہتا آپ سارے نو دے رہے ہیں اللہ دے نبی نہیں فرمایا میں دیتے گواہی ظلم تے گواہ نہیں بنگا یعنی نبی علیہ السلام نے ظلم تے گواہی ظلم اس بات نو کہہ کہ ایک بیٹے یا ایک بیٹی نو دے دیتا جائے تے دوسرے نو محروم رکھیا جائے اینو ظلم کیا جائے وراثت جدو بندہ فوت ہوندہ ہے او دے تو بعد تقسیم ہوندی
اگر کوئی بندہ پہلے وہ حصے مقرر کر دیندا ہے، لیکن اولاد وارث ادو ہی اصل دے اندر بنتی ہے جدو انہاں دا باپ دنیا تو چلا جاتا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد روایات دے مطابق حضرت فاطمہ زہرا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے۔ پہلا مسئلہ اتنے حل ہوندا ہے کہ اے وراثت دے اندر تے آ سکدا ہے لیکن ہبہ دے اندر نہیں آ سکدا۔ کیوں؟ ساڈے ملک دے اندر جتنیاں بھی مسالک اور جماعتاں تنظیماں موجود نے، سارے مفتیان دے کولو سوال کیتا جائے ہبہ جدو کسے نو کوئی چیز کر دیتی جاندی ہے، او ہبہ کیتی گئی چیز دا مالک او ہوندا ہے جدے وال ہبہ کر دیتی جاندی، رجسٹری او دینا، انتقال ہو دینا، ہر چیز اگر او دے نام نہیں لگایا جاندہ سو کے وقت نہیں گزارنا۔ بھئی توجہ میرے ول فرماؤ، میں بڑی محنت نالے چیزاں جڑیاں نے انہوں نے لے کے آیا تواڈے واسطے۔ کئی ساتھی ہیں میرے کو موبائل دے ذریعے بھی مسئلہ پوچھیا، میسج کر کے یا کچھ شیعہ روایات بھیج کے میرے کو مسئلہ پوچھیا، کوئی ساتھی ہے ڈائریکٹ پوچھیا، اس واسطے میں مسئلہ حل کرنا چاہنا تے پوری توجہ فرماؤ ذرا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اگر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو اے باغ ہبہ کر دیتا سی، پھر حضرت ابوبکر صدیق دے کول آن دا انہاں دا مقصد نہیں سی، کیونکہ اللہ دے پیغمبر دے چکے نے، وہ دی تے مالک حضرت فاطمہ۔ ایک مسئلہ۔ دوسرا مسئلہ، اگر اللہ دے پیغمبر علیہ السلام ہبہ کر دے تو 7 ہجری دے اندر اللہ دے پیغمبر دے کول باغ فدق آیا، 8 ہجری دے اندر بیٹی زینب فوت ہوئی، 9 ہجری دے اندر حضرت رقیہ فوت ہوئی ہیں۔ اللہ دے نبی ظلم دے تے گواہ نہیں بندے تے اللہ دے پیغمبر نے اپنیاں 2 بیٹیاں نہ ظلم کرنا سی، یعنی معلوم ہوندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے ہبہ کیتا تائیوں حضرت فاطمہ حضرت ابو بکر دے کول آئیاں، یہ روایت بالکل صحیح۔ ہن دوسری بات، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے انکار کیوں کیتا؟ انکار دی وجہ ہے نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث نے، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ انبیاء ان العلماء ورثۃ الانبیاء وان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما۔ اس حدیث نو شیعہ دی اکثر کتابہ دے اندر، اصول کافی دے اندر، نہج البلاغہ دے اندر اور دیگر کتابہ دے اندر تو انہوں مل جائے گی کہ انبیاء دی وراثت جڑی ہے درہم و دینار نہیں ہوندی بلکہ علم ہوندی ہے، اور جنہیں علم حاصل کر لیا انہیں وافر مقدار دے اندر حصہ وصول کر لیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بیان فرمایا کہ اللہ دے نبی دا حکم ہے کہ انبیاء دی وراثت تقسیم نہیں ہوندی بلکہ وہ صدقہ ہوندی۔ ہن اس روایت نو سامنے رہ کے کچھ لوگ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے بارے اندر زبان درازی کر دیں۔ میں مسئلہ یہ پیش کرنا چاہنا، اس حدیث نو صرف حضرت ابو بکر صدیق نے بیان نہیں کیتا رضی اللہ تعالیٰ، حضرت علی رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے، حضرت عباس نے بیان کیتا ہے، حضرت عثمان نے بیان کیتا ہے، حضرت عبد الرحمن بن عوف نے بیان کیتا ہے، امہات المومنین نے بیان کیتا ہے، حضرت زبیر نے بیان کیتا ہے، حضرت سعد نے بیان کیتا ہے۔ جدو ایک صحیح روایت نبی علیہ السلام دے کولو مل جائے پھر صحابہ کرام نے کدے تے عمل کرنا سی؟ نبی علیہ السلام دے حکم تو، چاہے او دے مقابل۔ ہاں کلو کہن گے دیکھو جی نبی علیہ السلام دی بیٹی جنہ دے بارے اندر نبی علیہ السلام نے فرمایا کہ میرے جگر فاطمہ بضعۃ منی فمن اذاہا فقد اذانی، جنہیں انہوں تکلیف دیتی انہیں گویا منوں تکلیف دیتی۔ اس روایت نو دے پڑھ دیو، کیا وہ روایت یاد نہیں؟ لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، پیغمبر نے فرمایا میری شریعت میرا حکم ہے اگر میری بیٹی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا بھی چوری کرے گی میں محمد صلی اللہ علیہ وسلم او دا ہاتھ بھی کاٹ دیاں گا، اے نہیں دیکھاں گا میری بیٹی ہے بلکہ میں شریعت حکم نو دیکھاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے حضرت فاطمہ زہرا دی ناراضگی دی پرواہ کیے بغیر، شیعہ روایات دے مطابق میں جواب دے، انہاں دی ناراضگی دی پرواہ کیے بغیر نبی علیہ السلام دی شریعت دے دعوے نو مقدم رکھے ہے کہ نبی علیہ السلام دی حدیث، اور آگے اس بات نو لیا جاندہ ہے
کہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ ناراض ہو گئی، انہوں نے گفتگو بند کر دی تھی۔ اسلاف محدثین نے یہ بارے اندر وضاحت بیان فرمائی ہے کہ اصل دے اندر معاملہ اے سی کہ جدو تکرا انہوں نے مسئلے دا پتہ نہیں سی، ادو تکرا حضرت فاطمہ ناراضگی دا اظہار کیتا ہے، جدو مسئلے دی وضاحت ہو گئی ہے پھر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ناراضگی دور کر لی۔ نہج البلاغہ لے ابن ابی الحدید، شرح نہج البلاغہ لے ابن ابی الحدید دے اندر حضرت باقر زین العابدین دے بیٹے اونا دے کولو بھی اے موقف ملدا ہے۔ اسی طرح زید بن علی، علی زین العابدین دنا، زید بن زید الشہید جنہاں نو کیا جاندا ہے، زید بن علی بن حسین بن علی بن ابی طالب کہندے نے اگر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی جگہ تے میں ہوندا تے میں بھی یہی فیصلہ کردا۔ شیعہ دی کتاب شرح نہج البلاغہ ابن الحیثم البحری بحرانی انہیں بھی اس بات نو لکھیا ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ مسئلے دی وضاحت ہو جان تو بعد حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے، تشریف لے آئے، دسیا کہ نبی علیہ السلام جس طرح اس زمین دیوتے جو معاملہ تصرف کریا کر دے سن، اے دے اندروں جتنا غلہ اہل بیعت دے گھر دے اندر ہوندا سی اسی طرح ہی آیا کرے گا، باقی مال جو ہے وہ اللہ دے رستے دے اندر تقسیم ہوئے۔ حضرت فاطمہ اس بات تے راضی ہوئی، شرح نہج البلاغہ ابن الحیثم البحرانی او دی جناب حوالے دنال ایک گفتگو کی تھی جائے کسے دوست نو، چونکہ میرا وقت ختم ہو گیا تو میں بالکل بالتفصیل اگر گال کردہ تو میں نو ایک وقت اینا ہور درکار سی۔ آخری بات سن لو اس مسئلے دے بارے اندر، اگر وراثت بالفرض قرآن پاک دی جڑی ایت دے حوالے دے نال کہندے نے نا کہ نبی حضرت زکریا علیہ السلام نے دعا کیتی سی یارثنی و یارث من آل یعقوب، اگر نبیوں دی وراثت تقسیم نہیں ہوندی تے حضرت زکریا علیہ السلام نے انہاں لفظاں دے نال دعا کیوں کیتی؟ اصل دے اندر انہاں دا مطلب یہ سی کہ جو وراثت نبوت والی شریعت والی وہ ملی ہے تو او دا وارث مینوں چاہیدا جو تبلیغ کرنے والا۔ قرآن پاک دی 2 3 4 آیتاں چھوڑ کے اللہ تعالیٰ قرآن دے اندر فرماندے یا یحییٰ خذ الکتاب بقوہ، وراثت پکڑ لے، یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیہ، اللہ تعالیٰ فرماندے بچپن دے اندر ہی اسی انہوں نے حکمت عطا فرمائے۔ اشارے بات بڑی لمبی سی لیکن میں مختصر کردہ اپنی بات مکان لگا کہ اللہ تعالیٰ نے اس بات کا جواب خود ہی دے دیتا ہے۔ اور دوسرا جواب ووارث سلیمان و داود، حضرت داود علیہ السلام دا وارث اللہ فرماندے اسی سلیمان نو بنایا۔ حضرت سلیمان دے متعلق تمام کتابہ دے اندر آندا ہے کہ 100 بیویاں سن انہاں دی اور کثیر الاولاد سن۔ اگر قرآن دی دلیل نو اسی طرح منیا جائے تو اللہ دے نبی حضرت داود علیہ السلام نے اپنے دیگر بچیاں نال زیادتی کیتی ہے، معاذ اللہ استغفر اللہ، صرف حضرت سلیمان نو وراثت دیتی ہے۔ اصل دے اندر تفسیر المبین اے بھی شیعہ دی کتاب، اے دے اندر بھی موجود ہے کہ اے دے تو مراد بادشاہی ہے، اے دے تو مراد یعنی خلافت ہے یا تبلیغ ہے، لوگاں دا سربراہ بنانا۔ اور آخری مسئلہ، اگر اے وراثت تقسیم ہوندی اور حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو نہیں دیتی گئی، زیادتی ہوئی ہے، ظلم ہویا، ساریاں چیزاں نو چھوڑ کے میں سوال کرنا چاہنا اونا لوگاں دے کولو چلو بیٹیاں دیگر نو تسی نہیں ماندے، انکار کر دیتا ہے۔ حضرت نبی علیہ السلام دے چاچا حضرت عباس زندہ نے، حضرت عباس زندہ نے، اور دیگر امہات المومنین بھی نبی علیہ السلام دی وفات تو بعد زندہ۔ چلو تو انو اختلاف حضرت عائشہ دے نال چھوڑ دیتا، حضرت حفصہ دے نال اختلاف چھوڑ دیتا، لیکن حضرت ام سلمہ دی تے تسی عزت کر دے، حضرت ام سلمہ نو تسی کیوں محروم رکھ دے؟ باغ فدق دے اندر اگر آدھا حصہ بیٹی دا تے 8واں حصہ بیوی دا بھی ہے۔ دیگر ازواج مطہرات دے معاملے دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے کل معاملہ کیوں نہیں پیش آیا؟ پھر حضرت عباس جو اسبا دی صورت دے اندر یعنی چاچے دی صورت دے اندر نورینہ اولاد نہیں کوئی بھی تو باقی سا چاچے دا بند ہے، پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ کی تھے۔ اور پھر ایک مسئلہ شیعہ دے نزدیک کلینی نے اصول کافی دے اندر ایک باب بنیا جدے اندر الفاظ نے باب دا شروع دے اندر انہا باب بنیا لا من النساء ان النساء لا يرثنا من النساء من العقار شيئا
ان النساء لا یرثنا من العقار شیئا کہ عورتاں وراثت دے اندروں کسے شاید حصے دار ہوندی ہے کوئی. اصول کافی دے اندر باب بن کے انہوں نے ابو جعفر دے کولو ایک قول پیش کیتا ہے کہ عورتاں نو گھر دے اندروں جڑا یعنی گار اٹاں دی دیوار بنی او دے اندروں کچھ حصہ دے دتا جا سکتا ہے, زمین دے اندروں کھیتاں دے اندروں بغات دے اندروں حصہ نہیں دیتا جا سکتا. انہاں دے نزدیک بندہ ہی کوئی نہیں. لیکن اصل گل اے وے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عزت انہاں بدبختاں کولوں محفوظ نہیں. اے بہانے بنا کے نبی علیہ الصلوۃ والسلام دے پیاریاں دے بارے اندر بد زبانی کردے نے, تانو تشنیع کردے نے. میں حکومت وقت اور وقت دے اداریاں کولوں اپیل کرنا انہاں بدبخت لوگاں دی زباناں دے کولوں نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب دی عزت اور ناموس نو محفوظ کیتا جائے. اس پاکستان دے امن نو بہار رکھیا جائے, وگرنہ بہت زیادہ میڈیا دے اندر, سوشل میڈیا دے اندر بہت زیادہ فیس بک اور دیگر جو سوشل میڈیا دے نیٹ ورک نے اونا تے بکواسات اینا لوگا دے جاری نے. اینا دیا زبانہ نو بند کیتا جائے, ایسے گروہاں دی سختی دے نال اینا دے نظر رکھی جائے, وگرنہ اس ملک دا امن جو ہے قریب ہے کہ اے لوگ برباد کرنگے. اینا لوگاں نو پکڑیا جائے, اینا لوگاں دے کولو دلائل دی روشنی دے اندر اینا نو سامنے بٹھا کے گفتگو کر کے اینا دے سامنے حقائق لے آ کے اینا لوگاں نو سزا دیتی جانی چاہیے دیئے. پاکستان دے امن واسطے بھی بہتر ہے, مسلمانہ دی عزت نموس واسطے بھی بہتر ہے, نبی علیہ السلام دے اہل بیت دی عزت نموس واسطے بھی یہی بات بہتر ہے, ازواج مطہرات واسطے بھی بہتر ہے, اور نبی علیہ السلام دے مقدس اصحاب واسطے بھی اے معاملہ بہتر ہے. اسی ملک دے خیر خواہ, اسی اس پاکستان دے خیر خواہ, لیکن رب اکبر دی قسم ہے, مینو اللہ دی عزت دی قسم ہے, جدو کو نبی دے صحابہ دے بارے اندر بات زبانی کردہ پھر ساڑھا ایمان جیڑا ہے, ساڑھے جذبات جیڑے نے کھول دینے, ساڑھے دل دی اندروں ہر چیز دی محبت ختم ہو جم دیئے. نہ باپ دی محبت, نہ بیٹی دی محبت, نہ بیٹے دا احساس, نہ ماں دی محبت, صرف پیغمبر علیہ السلام دے اصحاب نظر آن دینے. پیغمبر دی امہات جو پیغمبر علیہ السلام دے ازواج ساڑھی امہات نے او نظر آن دیا نے, اگر انہاں دی عزت محفوظ نہ رہے تو پھر اسی اس ملک دے اندر کادہ امن رکھنا ہے, کادہ زندہ رہنا ہے. اس واسطے میں ہاتھ جوڑ کے اور ذمہ داران لوگاں دے اندر اپیل کرنا, انہاں دے سامنے درخواست کرنا کہ کم از کم انہاں لوگاں دا محاسبہ کرو, انہاں دیاں مہاراں کھلیاں نہ چھوڑو. اگر چھوڑو گے تو نقصان ہوئے گا. اللہ کو لو دعائے اللہ ساڑھے اس ملک نو امن دا گہوارہ بنائے. اللہ تعالیٰ اتھو دے ادارے انو اپنی پوری ذمہ داری دنال کم کرنے دی توفیق عطا فرمائے. اللہ انہاں دی مدد فرمائے. نبی علیہ السلام دے اصحاب دنال سچی محبت اور پیار نصیب فرمائے. پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.